الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لِيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ۔ اے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم، ایک کافر لوگ جس ویلے تواڈے تو اللہ دا ذکر، اللہ دا قرآن تواڈی آواز سندے نے، قریب کہ تانوں اپنیاں نظراں تو پھیلا پھسلا دین، نظراں تو گرا دین، اور کہندے نے انہ لمجنون۔ نعوذ باللہ، اے کہندے نے اے بندہ دیوانہ ہے۔ معزز سامعین حضرات، قرآن حکیم دی سورہ القلم، سورہ القلم دی آیت نمبر 51 ترجمہ سمیت تساں حضرات دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتی ہے۔ قرآن حکیم دی اس آیت مبارکہ اندر رب العالمین نے کافراں دی نظر بد دا تذکرہ فرمایا ہے۔ جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم، آواز بریک کر جاتی، بریک واضح و نصیحت کردے نے، توحید بیان کردے نے، رسالت بیان کردے نے، تو
تو کافر لوگ اتنا غصہ کرتے نے کہ نظر دے تیر مارنا چاہتے نے آ حضرت علیہ السلام نو۔ نظر شیطان دے تیراں وچوں ایک تیر ہے۔ بعض احباب انہاں دی نظر بہت ہی تیز ہوندی ہے اور کئی لوگ انساناں نو، حیواناں نو، کاروباراں نو قصدن نظر بد دے تیر ماردے نے، اور کئی احباب انہاں دا ارادہ نظر نال کوئی نقصان پہنچان دا نہیں ہوندا، لیکن غیر ارادی طور تے شریعت مطہرہ دے احکام تو بھلن دے نال انہاں دی نظر بھی بڑا زہریلا اثر کر جاندی ہے۔ آئیے اج نظر دے بارے قرآن و حدیث دے احکامات سماعت فرمائیے تاکہ نظر دے نال لگن والے نقصانات تو دوسرے مسلمان اور اسی محفوظ ہو جائیے۔ نبی رحمت علیہ السلام دی حدیث مبارکہ صحیح مسلم دے اندر موجود ہے، کتاب السلام اندر حضرت علیہ السلام فرماندے نے العین حق ولو کان شیء سابق القدر سبقته العین وَإِذَا اسْتُغْسِلْتُمْ فَاغْسِلُوا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے العین حق، نظر دا لگ جانا حق ہے، نظر لگ جاندی ہے۔ وَلَوْ كَانَ شَيْءٌ سابق القدر، اگر کوئی چیز تقدیر تو اگے نکلن والی ہوندی، تقدیر تو اگے نکلن والی ہوندی، تقدیر نو رد کرن والی ہوندی، سبقتہ العین، او نظر ہونی سی نظر۔ ہن اندازہ لا لو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نظر دی تیزیاں نو کیویں بیان فرما دیتا ہے کہ نظر ایسا تیر زہریلا جڑا بڑا ہی اثر کردا ہے۔ کنا دیکھو ہر انسان دی تقدیر اجے وہ اپنی ماں دے شکم وچ ہوندا ہے، 4 مہینے گزردے نے ڈھانچہ تیار ہو جاندا ہے شکم ماں دے اندر، روح نہیں پھونکی جاندی، او دی تقدیر لکھی جاندی ہے۔ تقدیر، قدر، مقدر، یہ سارے مترادف الفاظ نے، یعنی تقدیر ہے اللہ دا اٹل فیصلہ۔ تقدیر کی ہوندی ہے جویں نبی علیہ السلام نے فرمایا ہے کہ جدوں بچہ مادر شکم اندر 4 مہینے دا ڈھانچہ تیار ہوندا ہے، روح اجے پھونکی نہیں گئی، رب العالمین فرشتے نو بھیج دینے،
فرشتے اکتب عملہ ورزقہ واجلہ وشقی او سعید، فرشتے لکھ انہیں دنیا تے جا کے کس طرح دے عمل کرنے نے، انہیں نیک ہونا ہے بد ہونا ہے، اچھے اعمال کرنے نے برے کرنے نے، جیسے کرنے نے مینو پتہ نے جیسے کرنے نے، لکھ میں ہونی دس دے نامہ لکھ لے، اے وے تقدیر۔ اللہ اے نہیں کہندا کہ میں نو چور بنانا ہے ڈاکو بنانا ہے، اللہ تے کہندے نے اما شاکرم و اما کفورا، اسا انسان نو دونوں راہ دکھا دیتے نے، آ شکر والا ہے کفر والا ہے، ہن انہاں دوہاں دے وچوں انسان نے کیڑا اختیار کرنا ہے؟ رب العالمین فرماندے نے میرا علم نہ وسیع ہے، میں جاننا انہیں کیڑا رستہ اختیار کرنا ہے، جیڑا کرنا ہے۔ فرمایا اجے ماں دے شکم دے اندر اجے دی روح نہیں پھونکی گئی، ہنے میں لکھ دینا وا لکھا دینا وا۔ ہن قرآن نبی پاک علیہ السلام دے فرمان دے وچوں پتہ چل گیا تقدیر لکھی جاندی ہے دی پوری زندگی دی، انہیں کیسے کیسے عمال کرنے نے کی نال ہونا ہے سارا کچھ لکھیا جاندا ہے۔ ہن اے وے تقدیر، اگر کوئی چیز تقدیر تو بھی اگے ودن والی ہوندی تے نبی پاک فرماندے نے او نظر سی، اتنی یہ سخت چیز ہے ساڑی یہ وال توجہ نہیں ہوندی۔ اکثر و بیشتر اے ہوندا ہے کاروبار نو نظر لگ گئی، انسان نو نظر لگ گئی، کاروبار چلدا چلدا سست ہو گیا، کاروبار مندہ ہو گیا، گھر دی اندر اثرات ہون لگ پے، اسی فوراً ذہن کی دوڑانے ہیں بس ساڑھے دے کسے کچھ کر دیتا ہے، اچھا ساڑھا پرا نہیں سی برداشت کر رہا انہیں کچھ کیتا ہونا ہے، فلانا نہیں سی برداشت کردا انہیں کچھ کیتا ہونا ہے، نال دا دکاندار شاید انہیں کیتا ہوئے وہ شاید تو ہولی ہولی شک یقین چ بدل لینا، جلدی نہ میں مننا یہ کوئی شک نہیں کہ جادو بھی چل رہا ہے، لیکن اے نظر وال ساڈا اکثر مسلمانہ دا دھیان ہی نہیں کہ جدے بارے نبی علیہ السلام نے اتنی خبر دیتی ہے کہ تقدیر تو بھی اگے کو ودن والی چیز اگر ہوندی نا تو نظر ہونی سی، یعنی یہ اثرات جادو تو بھی تیز نے، اتنے زہریلے یہ اثرات نے۔ آئیے ہن میں عرض کراں نظر دیاں اقسام پہلے میں تو دساں۔ نظر شیطان دی طرفوں بھی ہوندی ہے، شیطان دا بھی اثر ہوندہ ہے نظر اندر، کس طرح؟ اللہ اکبر، سب تو پہلے ہن بات را توجہ فرمان دے نایا دے نبی ہن بات میں عرض کر لگا وا کہ نظر دیاں قسمہ بیان کر لگا، اس تو پہلے نظر دیاں قسمہ بیان کر لگا ذرا بات دے توجہ فرمان دے نایا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی پیش کرنا، اس تو پہلے صورت اس تو پہلے ہن ذرا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان پیش کر لگا ماں کہ نظر دیاں کنیاں قسمہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ان النبی صلی اللہ علیہ وسلم رعا فی بیتہا جاریا، نبی پاک علیہ السلام نے حضرت ام سلمہ دے گھر دے اندر ایک بچی نو ویکھے آئے تے میرے پیغمبر اسلام نے او دے چہرے تے غور کی دیئے فی وجہ کے خاص صفحات او دے چہرے دے اتے کالے کالے تبے نے، چہرے تے کالے کالے تبے پے نے۔ ساڑھے ہن آج کل کسے بچے دے چہرے اسی فوراً کریمہ والے پاسے دوڑ لا دینے ہیں۔ میں ماننا میں طبی کمزوریاں دا انکار نہیں کرتا، لیکن اللہ دے رسول علیہ السلام دی حدیث تے بھی تے غور کرو نا،
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس بچی دے چہرے تے تبے ویکھے نے کالے. ہن صاف آدھی تفسیر کر لگ شارحین نے دی شرح کر دیاں کیا ہے اے عصر و سواد یعنی کالے نشان، کالے کالے نشان ویکھے تے ہے کی ہے علامتو او ضربتو من الشیطان. اے شارحین نے دی شرح کر دیاں کیا ہے اے شیطان دی مار ہوندی ہے، شیطان دیاں ضرباں، جنات دیاں ضرباں کتے ستیاں پیاں مدوشی دے عالم دے اندر انہیں ماریاں نے کیونکہ انہوں نظر لگی سی، نظر دا اثر شیطان دی نظر، یا تو انہیں ہاتھ نال تے یا انہیں نظر نہ کوئی ایسیاں ضرباں لائیاں. زیادہ بات نظر والی ہے شیطان جنات. نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے میرے پیغمبر نے حضرت ام سلمہ نو فرمایا استرکو لہا فإن بها النظر. میرے پیغمبر فرماندے نے اینو نظر لگیے اینو دم کرو. بچی دے چہرے تے کالے کالے تبے پے سن. آپ نے فرمایا اینو نظر لگی ہے نظر، اور نظر کی دیئے شارحین دی شرح دے مطابق ایک سے جن شیطان دی نظر سی، یا اگر انسان دی نظر لگی ہے تے جن شیطان نو اثر پہنچان دا موقع مل گیا ہے. انہوں نے کہا چہرے دے تبے تے نبی علیہ السلام فرما رہے نے نظر لگی ہے نظر. حضرات راہن بات توجہ فرمایا جے نبی پاک علیہ السلام فرماندے نے استرکو لہا اس بچی نو دم کرو، دم کرے آجے پتہ چلیا شیطان دی بھی نظر لگ جاندی ہے. دوسرے نمبر تے سنے آجے حسد دی بھی حاسد بندے دی نظر لگ جاندی ہے. اسے واسطے رب العالمین نے قرآن پاک اندر سانو تعلیم دے دیتی ہے. فرمایا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. جتھے رب العالمین فرماندے نے سونیا تسی اپنے رب دی پناہ اختیار کرو حسد کرن والے دے. حسد تو جدوں حسد کرتا ہے او دے شر تو اللہ دی پناہ اختیار کرو. ان بات غور کر دے نایا جے نبی پاک رب العالمین نے تعلیم دے دیتی ہے حاسد دے حسد دے شر تو اللہ دی پناہ منگیا کرو. ان حاسد او جنات ہون او انسان ہون او کوئی بھی ہون او نظر انہاں دی نظر دا اثر بھی ہو سکتا ہے. جناب جبریل علیہ السلام نبی پاک دی خدمت چاہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طبیعت اس ویلے ناساسیاں. حضرت جبریل کے کہندے نے یا محمد اشتقیتا اے محمد صلی اللہ علیہ وسلم بیمار ہو تکلیف ہے تو انو ہاں میں بیمار ہاں. تے نبی پاک سے حضرت جبریل میرے پیغمبر نو دم لگے نے کرن بسم اللہ ارقیکا من کل شیئن یؤذیکا من شر کل نفس او عین حاسد اللہ یشفیکا بسم اللہ ارقیکا. حضرت جبریل میرے پیغمبر نو اس طرح دم کر دینے اللہ دے نام دے نال میں تانوں دم کرنا وا من کل شیئن یؤذیکا ہر اس چیز دا دم جڑی تانوں اذیت پہنچائے ومن شر کل نفس ہر نفس دے مینو کل نفس ہر نفس دے شر تو میں تانوں دم کرنا او عین حاسد اور حاسد بندے دی نڑی نظر لگیے او دا بھی دم کرنا وا اللہ یشفیکا بسم اللہ ارقیق.
اللہ تانوں شفا دے میں اللہ دے نام دے نال تانوں دم کر رہا اے جناب جبریل دے دم دے وچوڑے لفظ آئے نے نا من لفظ کی نے او این حاسدن حاسد بندہ حسد دے نال توڑے کاروبار نو ویکھے گا تے جیلس ہو جائے گا اس طرح تعجب کرے گا وہ اینا کاروبار حد ہو گئی ہے اینا کاروبار اے جوان اینا جوان اتنا جوان یعنی اے جڑی حسد دی نظر کسنن لائے گا اور حسد دی نظر لگ جاندی ہے حدیث دے الفاظ بیان کر رہے ہیں اللہ اکبر کاروبار نو مال ڈنگر نو انسان نو لیکن سب تو زیادہ نظر دا اثر ہوندہ ہے بچیاں نو وہ بھی میں اگے روایت پیش کر لگا ہن اے دو نظر آگئی ایک شیطان دی طرفوں ایک حاسد بندے دی نظر ہن تیسری نظر آن لگی ہے تعجب کسی چیز نو کوئی چیز پسند آ گئی ہے وہ دینا پیار دی نظر لگ رہی ہے پیار دی تعجب دی پسند دی حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو امامہ بن سہل بن حنیف رضی اللہ عنہ بیان کر دینے فرمان دینے کہ حضرت سہل بن حنیف رضی اللہ عنہ حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ایک سفر کر دے ڈارے نے رستے دے اندر حضرت سہل بن حنیف انہوں حاجت ہوئی ہے کہ یار میرا دل کردہ پانی لبے تے کہ غسل کر لما تے نبی پاک علیہ السلام جو سفر کر دے تے دوران سفر آپ اتھے پڑاؤ ڈال دے جتھے کو پانی دا بندوبست ہوندا پانی دا چشمہ سی اتھے انہوں نے پڑاؤ ڈالیا سہل بن حنیف وہ چشمے تے گئے کپڑے لائے لاک زہر بانتے کو چھوٹا کپڑا بن لیا غسل کر لگے تے خوبصورت بڑے سن بڑا چٹا گورا رنگے نادا جدو انہاں کپڑے لا کے نان لگے عامر بن ربیعہ دی نظر پہ گئی حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے پیار دینال کہن لگے لم آرا کالی یوم والا جلدہ مخبعات فرمان دینے او میں تے آج تک ایڈا چٹا جسم کسے عورت دا بھی نہیں ویکھیا جڈا تیرا چٹا جسم ہے ایڈا گورا رنگ تیرا ماشاءاللہ کہنا یاد نہ رہا بس ایک کہہ بیٹھے جو ہی انہیں لفظ انہ زبان تو کٹے تے حضرت ابو امامہ بیان کر دینے کہ میں ویکھیا کہ اسے ویلے حضرت عامر کی کہن دینے فرمان دینے میں ویکھیا کہ اسے ویلے دیر نہ لگیاں جدو میں لفظ بولے نے فما لابسا ان لبتا بہی نبی حضرت سہل بن حنیف اسے ویلے بے ہوش ہو کے گر جاندے نے چشمے تے گر جاندے نے اجے غسل کیتا ہی نہیں اجے تے غسل کر لگے نے چشمے دے کنارے گر جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول انہاں نوں چک کے لے جایا جاندا ہے نبی پاک جی اس طرح معاملہ بنیا تے اس طرح بے ہوش ہو گئے نے میرے پیغمبر فرماندے نے من تتہمون بہی تو اڈا کدے تے شک کے تو انہوں کدے تے شک کے کدی نظر لگی ہونی ہے کہنے لگے جی عامر بن ربیعہ انہاں اے جملہ بولے ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے علام یقتلو احدکم اخا تسی آپ تو ساڑھے چوں کوئی اپنے پرامانو کیوں قتل کرن دے درپے آگے ہے کہ ہن ویکھو نا لفظ را غور کرے آجے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ تسی اپنے پرامانو یعنی نظر دے تیر نال کیوں قتل کرن لگتے درپے ہو گئے ہو جدوں تسی کو ویکھو نا کسے دا جسم تو انہوں پسند آوے یا او دی کوئی چیز پسند آ گئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا
फरमाते ने इज़ा रआ अहदुकुम मिन अखीहि मा युअजिबुहु फलयदउ लहु बिल बरका। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने जदों भी तुहानू कोई चीज़ पसंद आवे उस वेले जुमला बोलिया करो बारकल्लाह बारकल्लाह, अल्लाह तेन बरकत देवे। आ ताज्जुब ना, ताज्जुब भी अगर तुसा करना है चीज़ पसंद भी आई है लेकिन आ जुमला बोलो। और एक रवायत के मुताबिक अल्लाह अकबर, एक रवायत के मुताबिक जरा बात ते गौर करिया जे कुरान पाक ने भी एक जगह ते बयान कर दिता सूरह अल-कहफ दे अंदर रब्बुल आलमीन ने उथे बयान कर दिता वलौला इज़ दखलता जन्नता कुलता माशा अल्लाह ला कुव्वता इल्ला बिल्लाह। रब्बुल आलमीन एक बाग दा जिक्र कर दिता है जड़ा बाग दा जिक्र कर दिया। बाग दे मालिक नू कह दिता जदों तू बाग दे अंदर दाखिल होया है तू वेखिया फल बड़ा लगा है तू ए क्यों नहीं किया माशा अल्लाह। जदों तू बाग में दाखिल होवें ते ओदा फल वेख ओदे बूटे वेख ओदियां बहारां वेख के ते कह माशा अल्लाह। जो अल्लाह चाहता है ला कुव्वता इल्ला बिल्लाह, ये साडा को कमाल नहीं ये अल्लाह पाक दा ही कमाल है। हुण एदी इसे ऐब दे हम मन एक रवायत पेश कर लगा समदन ज़ईफ है लेकिन मन ओदा चूंकि कुरान पाक दे मन ना मिलता जुलता है मन दुरुस्त महसूस हुई मैं तां अर्ज कर लगा। मजमा ज़वाद दी रवायत दे 5वीं जिल्द दे सफाई कीते मुस्नद बज़ार दे हवाले ना लिखी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमाते ने मन रआ शैयन फअअजबहु फक़ाला माशा अल्लाह ला कुव्वता इल्ला बिल्लाह लम तुसिबहुल ऐन। नबी पाक फरमाते ने जदों भी तुहानू कोई चीज़ या इंसान या जानवर अच्छा लगे ना पसंद आवे ना फौरन कह दिया करो माशा अल्लाह ला कुव्वता इल्ला बिल्लाह। नबी पाक फरमाते ने जदों आ कहोगे वो चीज़ नू नज़र नहीं लगेगी, नजर नहीं लगे या ये कह दियो या बरकत की दुआ कर दियो बारकल्लाह बारकल्लाहु अलैका बारकल्लाहु फीका बारकल्लाह अल्लाहुम्मा बारिक अलैहि अल्लाहुम्मा बारिक अलैहि बारकल्लाहु अलैहि। यानी ये मुख्तलिफ अल्फाज ने ज़मीरा बदल बदल के ये कह दियो तबारकल्लाहु अहसनुल खालिकीन। ये कह दियो जदों तुसी बरकत दी दुआ दियोगे माशा अल्लाह ला कुव्वता इल्ला बिल्ला कहोगे ते उसनू तुहाडी नज़र जड़ी है असर नहीं करेगी, बुरा असर नहीं पाएगी नज़र। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। और जरा बात तवज्जो फरमाते आया जे मैं अर्ज कर दिता कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान मैं तुहाडे सामने पेश कर दिता है कि प्यार नाल भी नज़र लग जाती है। आखिरकार नबी पाक अलैहिस्सलाम दे जड़ा फरमान मेरे पैगंबर ने एक मौका ते फरमाया सी आप फरमाते ने लोगो जदों तुहाडी नज़र किसे नू लग जाए फरमाया ओ वा इज़ास्तुगसिल तुम फगसिल ओ अगर तुहाडे चों किसी बंदे दी नज़र लगी है उन्होंने पता चल गया शक पै गया ऐदी लगी है वो तुहानू अगर गुसल ना कहन ना तो इनकार ना करो गुसल कर दिया करो। वो गुसल की सी हज़रत आमिर बिन रबिया इन्हों नबी क्योंकि ये ज़माना जहलीयत तो ए तरीका चलता आ रहा सी। आमिर बिन रबिया नू नबी पाक ने फरमाया इस तरह कर
وضو کر یعنی کلی کر، وہ برتن اندر پانی پلٹ دے کلی والا، بازو تو کونیاں تک، بعض دا خیال ہے کہ ہاتھ تو لو کونیاں تو لو درمیان چھڑ دیو، لیکن حدیث میں لفظ نہیں، حدیث دے لفظ نے کونیاں سمیت تو بازو تو وہ بھی پانی برتن چپا، پھر اس تو بعد گوڈیاں تو لے کے تھلے پیر تو یہ بھی، پھر ایڑا زیر ناف حصہ ہے نا، زیر ناف اے بھی تو ہن اے پانی برتن دے اندر ہے۔ عامر بن ربیعہ نے یہ سارا تو لیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عامر نو حکم دے دیتا ہے، مسند احمد دی روایت عامر نو حکم دے دیتا ہے، حضرت عامر وہ پانی پکڑ دینے تے نبی پاک علیہ السلام دے دسن دے طریقے دے مطابق اے بیک سائڈ تے آئے نے، آ جڑی سردی پچھلی سائڈ ہے نا گدی تاؤن، ایتھے انہوں نے پانی چھٹا ماریا، جو ہی پانی دا چھٹا ماریا حضرت سہیل جلدی نہ سہل بن حنیف جلدی نہ ہوش وچ آ گئے، سہل بن حنیف ہوش وچ آ گئے۔ نبی علیہ السلام نے کی فرمایا سی، نظر نال بندہ مر بھی جاندہ ہے، نظر اتھو تک اثر کر دی۔ ایک روایت اور بھی ہے مرقات اندر، لیکن وہ دی سند کمزور ہے، لیکن وہ دا معنی یہ صحیح روایت دے معنی نہ ملتا ہے کہ نظر ایک ایسا تیر ہے جڑا انسان نو قبر دیاں دیواراں تک اور جانور نو ہنڈی تک پہنچا دیندہ ہے۔ روایت اندر ضعیف ہے لیکن یہ دا معنی صحیح روایت دے نال مل رہا، میں تاں بیان کیتا ہے۔ اللہ اکبر، یعنی نظر ایک ایسا تیر ہے جڑا بندے نو جانوں مار دیندی ہے نظر، اور ساڑھے عام لوگ میں پہلو عرض کیتا ہے نا، اثر نظر دا ہوئے گا، شک ساڑھا جادوਆਂ تے پہندہ جائے گا، جادو بھی عرض کرانگا انشاءاللہ، آگے جمعے آ رہے نے وہ بھی ساریاں انشاءاللہ علامات میں عرض کرنی آنے۔ ہون ذرا میں جڑی عرض کر رہے ہیں کہ جدوں کو چیز پسند آوے تو اڈا رادہ نہیں نظر لاندہ، بالکل تو اڈی سوچ بھی نہیں کہ نظر لگے، لیکن تسی شریعت دے احکام نو پل گئے ہو، نہ تسا ماشاءاللہ کیا ہے، نہ تسا بارک اللہ کیا ہے، نظر لگ گئی۔ ہون جے لگ گئی ہے نا، ہون اگر وہ کہیں دینے کہ تسی توو وضو والے اعضاء گھٹنے اور اسی طرح زیر ناف حصہ تو کے تے او دی بیک سائڈ تے سر دے اتے پانی دا چھٹا مارو۔ اللہ اکبر، اے علاج ہے، اور اس تو اور بھی علاج میں عرض کرنا، حضرات تے عرض کر دیتا ہے کہ جدو کسے نو نظر تو بچانا ہوئے شریعت پاک تے عمل کرنا ہے۔ اور میں تھوڑا جا بات عرض کراں، بات عرض کر لگاواں کہ اپنے آپ نو نظر تو کیویں بچانا ہے، ذرا او دی بھی گل تے اس تے بھی توجہ فرما دے جایا جے، اپنے آپ نو کیویں بچانا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، جیڑا بندہ صبح دے ٹائم پڑھدا 3 مرتبہ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم، 3 مرتبہ یہ پڑھنا ہے، 3 مرتبہ قل ہو اللہ پڑھنا ہے، 3 مرتبہ قل اعوذ برب الفلق والناس پڑھنا ہے، یہ پڑھنا ہے، صبح بھی پڑھنا ہے، شام بھی پڑھنا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے جیڑا صبح پڑھ لوے گا شام تک اللہ ہر آفت و محفوظ فرمائے گا، جیڑا شام نو پڑھے گا صبح تک اللہ پاک نو ہر آفت و محفوظ رکھے گا۔ اے پڑھ لو، اللہ دی حفاظت وچ آ جاؤ گے۔ جنہاں نو یاد ہے مبارک ہوئے، جنہاں نہیں یاد اے وظائف اللہ دے رسول علیہ السلام دے دسے یاد کرو، صبح و شام پڑھیا کرو۔ اللہ اکبر، میں بات عرض کر رہے ہاں سب تو زیادہ نظر بچیاں نو لگ دی ہے جلدی۔ حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہا،
حضرت جعفر تیار دی بیوہ نے حضرت جعفر تیار شہید ہو گئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دے بچیاں دی خبرگیری کریا کردے سن کدی کدی آ کے خبرگیری کریا کردے نے میرے پیغمبر نے بچیاں نو ویکھیا بچے دن بدن کمزور ہوندے جاندے نے کمزور بعض نے اتھوں تک لکھیا کہ کمزوری دی وجہ تو جس طرح کسے پرندے دے بچے دے وال کھڑے ہوندے نا اس طرح انہاں دی صورت بن گئی سی سر دے وال بھی الجھ گئے کھڑے ہو گئے جسم کمزور ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے مالی ارا اجسام بنی اخی زاریا اسما اے میں کی ویکھن دیا اے میرے بھتیجیاں دے جسم کمزور ہوئی جاندے نے کی مسئلہ ہے اگے اللہ دے رسول علیہ السلام نے پوچھیا تصیبہم الحاجہ کیا انہاں نو کھانوں نہیں ملدا نہیں اللہ دے رسول کھا رہے نے کھانوں میں کیونکہ آپ نے سوال کیتا ممکن ہے بچے یتیم نے عورت بیوہ ہے ہو سکتا ہے لوگ تعاون نہ کرتے ہون نہیں اللہ دے رسول ایسی بات نہیں فرمایا پھر کی وجہ ہے کیوں دن بدن کمزور ہوندے جاندے نے تے حضرت اسماء کہندیاں نے لا ولاکن لعینو تسرعو الیہم اللہ دے رسول جی انہاں نوں نظر بڑی جلدی لگ جاندی ہے انہاں نظر بڑی لگ جاندی ہے جلدی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے میرے پیغمبر نے ارشاد فرمایا ارکیہم پھر انہاں دم کریا کرو حضرت اسماء کہندیاں نے فارضت علیہ میں نا جڑا دم کرنی سا میں آپ دے سامنے وہ لفظ پڑھے اللہ دے رسول آ لفظ ٹھیک نے لفظ نہیں ذکر ہوئے آپ نے فرمایا ٹھیک نے ارکیہم انہاں دم کریا کرے لفظ پڑھ کے صحیح مسلم دی روایت ہے دیکھو ہن اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دے وچوں پتہ چل گیا کہ بچیاں نو نظر دی وجہ تو بچیاں نو دن بدن کمزوری ہوندی جاندی ہے کمزور ہوئی جاندے نے بچے ہر کل دا معاملہ ہوندا تے کئیاں نے کہنا سی کسے نے کچھ کر دیتا ہے جیڑا اصل بیماری او دے والا سی ٹردے نہیں اور پاسے ٹر پینے عامل پھر اگے پہلاں تیاری بیٹھے ہوندے نے گلاں چ پوچھ لیندے نے شک کہتے ہاں میں مراقبے وچ گیا تے پتہ چلیا واقعی تیرے تے فلانی تیری درانی نے کچھ کیتا ہے فلانے نے کیتا ہے ٹائم نال آ گئی ہے جے چٹ لیٹ ہو جاندی ہے تو ویسے مر جانا سی وہم دے اندر پا دینا دیکھ لو نظر کتنا بڑا خطرناک زہریلا تیر ہے تے ساڑھے اکثر لوگاں دی توجہ ہی نہیں اللہ اکبر حضرات عرض کر دیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں دم کریا کرو انہاں دم کریا کرو ہن بہترا توجہ فرماندے نایا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دم دا کہہ دیتا ہے مطلق حکم ہی مسلم وچ آ گیا رخ صافلہمات والنملات والعین نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بخار دے دم دی بھی اجازت دیتی ہے بخار دا دم بخار دا 7 مرتبہ سورت فاتحہ پڑھو معوذتین پڑھو اور اگے پھر جو کسی دے اپنے مجرب نے وظیفے مثلا میرا مجرب وظیفہ ہے قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم انہوں کثرت نہ پڑھو اللہ بخار تو شفا دے دے گا یا اور کسی دا کو مجرب وظیفہ ہے نا میں وہ دی نفی نہیں کر رہا کسی نے فلاں پڑھے ہے ہوئے قرآن پاک جو ہوئے شریع تے شفا اللہ دیتی ہے ٹھیک ہے پڑھ لو کوئی عرض نہیں اللہ اکبر
حضرات ذرا ہن بات تے توجہ فرماندے جایا جے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دم دسیا دم ہن ایتھے ایک سوال پیدا ہوندا ہے ویکھو مولانا جے دم کران گے پھر تے تقدیر دا انکار ہو جائے گا دیکھو جی تقدیر دا جدو تقدیر چ لکھیا نظر لگنی ہے تے پھر تہاڈا دم کی کرے گا تہاڈا پانی دے چھٹے کی کرن گے ہاں اے دی ذرا بات سماعت فرمایا جے جناب یعقوب علیہ السلام اللہ دے نبی نے جناب یعقوب علیہ السلام اللہ دے نبی نے تے جدو انہاں دے بیٹے چلے نے نا مصر اندر غلہ لین واسطے تے ماشاءاللہ نبی دی اولاد خوبصورت بڑے نے جوان نے بڑے 11 پتر چلے نے تے جناب یعقوب علیہ السلام فرماندے نے یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ وما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون رب العالمین فرماندے نے حضرت یعقوب علیہ السلام نے کیا سی اے میرے بیٹیو مصر چلے ہو تے سارے ایک رستے تو نہ جایا جے مصر دے نا مختلف دروازے بنے سن دروازے اے رستہ آ رہا ہے ایک ٹاؤن نما کلونی نما سوسائٹی نما شہر ہے ایک سڑک آوے تھے وڈا گیٹ لگ گیا ہے ادھر پتر سارے ایکو رستے چو نہ گزرے آجے کیونکہ کئیاں نے پوچھنا ہے ایک کون نے انہاں کہنا ہے یعقوب علیہ السلام دے پتر یہ سارے ایکو دے پتر نے اینے پتر نے جناب یعقوب علیہ السلام نے تدبیر کیتی ہے تقدیر اگے نظر دا لگنا تقدیر ہے لیکن تقدیر اگے تدبیر کرنا گناہ نہیں شریعت وچوں ثابت جائز ہے اللہ اکبر تقدیر اگے تدبیر کرنا یہ تدبیر سی کہ پتر سارے کٹھے ایکو دروازے چو داخل نہ ہویا جے اور ذرا بات توجہ فرما دے ڈایا جے حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں نو کہہ دیتا ہے یہ دی تفسیر دے اندر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے صحابہ تے تابعین دا انہاں دی تفسیر نقل کر دیتی ہے فرماندے نے قال ابن عباس و محمد ابن قابل و مجاہد و الضحاک و قتادۃ و السدیو وغیر واحد انہو خاشی علیہم العین وذالک انہم کانوا ذوی جمال وحیۃ حسنۃ ومنظر وبہاء فخاشی علیہم ان یصیبہم الناس بعیونہم حضرت عبداللہ بن عباس جناب مجاہد جناب قتادہ اور تابع محمد بن کعب یہ سارے صحابی تے تابعی اس آیت دی تفسیر کر دینے حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں نو یہ تدبیر دسی سی سارے کورا دے وچوں نہ لنگے آنے کتے توانو لوکاں دی نظر نہ لگ جائے کیوں وہ سارے قد کاٹ والے سن بڑے حسین جمیل سن بڑے نینو نقش والے سن تے سارے ایکو دروازے چو جان گے کتے نظر نہ لگ جائے پتا چلیا کوئی بھی بیماری ہوئے یہ غلط ضرور ہے وہ تقدیر میں لکھی ہے لیکن تقدیر اگے تدبیر کرنا جائز ہے اللہ اکبر جناب یعقوب علیہ السلام نے تقدیر اگے تدبیر کی تھی اللہ نے دی نفی نہیں کی تھی
اور جڑی میں بات عرض کر رہا ذرا بات تے توجہ فرما دے جایا جے تقدیر دے کے تدبیر کرنی جائز ہے، تقدیر دے کے تدبیر کرنی جائز ہے۔ علاج معالجات دم وغیرہ وظیفے میرے پیغمبر دی شریعت پاک دے وچوں ثابت نے۔ حضرت جبریل نبی پاک علیہ السلام کو لائے تے آگے نہ تے دم کر لگے نے۔ ہن میں پہلا بھی عرض کر چکے ہاں تے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے میں بھی دم کریا کرنی سا۔ ایک دم میں پہلے دسیا جناب جبریل دا، ایک اور سن لو صحیح مسلم کتاب السلام چو۔ حضرت جبریل آئے کہنے نے کانا اذا اشتقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جدوں نبی پاک بیمار ہوندے حضرت جدوں بھی بیمار ہوندے، ہن اندازہ لا لو نبی پاک علیہ السلام نو بھی جبریل نظر بد دا دم کر دے، میرے پیغمبر تو وڈی ہستی کیڑی آئی دے، آپ تے بھی نظر دا اثر ہو جاندہ سی، آپ تے بھی، کیونکہ آپ اللہ پاک نے حسن و جمال ایک مثالی دیتا سی نبی پاک علیہ السلام، پھر کردار مثالی، خوبیاں تے اوصاف حمیدہ دے اللہ نے مالک بنایا سی آپ نو۔ حضرت جبریل میرے پیغمبر جدوں بھی دعا بیمار ہوندے تے جبریل دم کریا کر دے سن، رکا ہو جبریلو، جبریل دم کریا کر دے کیویں بسم اللہ یبریکا، اتھے سی بسم اللہ ارقیکا جڑا پہلا دم دسے ہے، ہونے وے بسم اللہ یبریکا ومن کل دائن یشفیکا، میں اللہ دے نام دے نال دم کر رہا، اللہ دے نام دے نالے اللہ توانو یبریکا، اللہ توانو بری کرے، اللہ توانو بری کرے، ومن کل دائن یشفیکا، ہر بیماری تو اللہ توانو شفا عطا کرے، ومن شر حاسد اذا حسد، جدوں حسد کر دیتے اللہ دے حسد دے شر تو تانوں بچائے، وشر کل ذی عین، سونے پیغمبر دی ہر نظر تو اللہ پاک نظر دے شر تو اللہ پاک تانوں شفا دے دے وے، ہر نظر دے شر تو اللہ تانوں شفا دے دے وے۔ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے ان النبی صلی اللہ علیہ وسلم کان ینفس علی نفسه فی المرض الذی مات فیہ فی المرض الذی مات فیہ بالمعوذات، کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جیڑی مرض دے اندر آپ دی وفات ہوئی ہے نا، نبی پاک علیہ السلام اس طرح آپ چک دے کل اعوذ برب الفلق کل اعوذ برب الناس بار بار پڑھ دے، ہتھاں تے پھوک مار دے، اپنے سارے جسم تے پھیر دے، جدو آپ بستر تے جان دے ادو بھی تین کل اے آپ دا معمول سی بیماری تو پہلا بھی تندرستی دے عالم دے اندر بھی اسی تے دم ادو ہی کرنے ہیں نا جدو کتے بیمار ہوئیے، تے نبی پاک بیماری تو علاوہ بھی روزانہ دم کریا کر دے سن اپنے آپ نو روزانہ، بستر تے جان دے نا آپ، میں بھی غور کراں میرے چ بھی سستی ہے، اللہ میری بھی سستی دور کرے، تے تسی بھی اپنی اپنی جگہ تے غور کرے، جمعہ ہوندا نا تربیت ہوندی ہے اسلام دی دین دی تربیت، تے جس طرح سی آئے اس طرح کپڑے جھاڑ کے چلے گئے کوئی فائدہ نہیں جمعہ پڑھن دا، جمعہ ہوندا ہے یہ تے اساں تربیت لینی ہے اسلام دی، سانو اسلام کدھر ٹور رہا ہے، کوئی مشکل نہیں، قل هو اللہ احد شاید یہ جنوں نہ ہوندی ہوے، یہ بچے نو یاد قل اعوذ برب الفلق والناس ہر ایک نو یاد ہے، نہیں یاد کر لو کوئی مشکل نہیں، ایتھے تشریف لیاؤ، قاری صاحب ہر وقت موجود ہوندے نے، دو لفظ روتے پڑھ دے جاؤ، انشاءاللہ چند دنوں وچ اللہ نے اپنی رحمت کرنی ہے تو انہوں یاد ہو جانیاں نے صورتاں، بستر تے چلے گئے ہو ساؤن تو پہلا ہاتھ چک لو، تین دفعہ تینے کل پڑھو، ہتھاں تے پھوک مارو، سارے جسم تے پھیر دیو۔ ساڑھے جا بڑی وڈی کمزوری ہے کہ جدو بیماری آ جائے گی
ادو دم مل ٹر پے تے جیسی پہلے ہی کریے تاکہ اللہ کئی بیماریاں تو بچائی رکھے۔ اللہ اکبر۔ صدقہ بھی ادو دیاں گے جدو کوئی مصیبت سر تے پہ جاندی ہے تے جب پہلے دے ہی آئیے صدقہ رد البلا آئے کہ کوئی بلا نیڑے آوے ہی نہ۔ اللہ اکبر۔ عرض کر رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم صحت دے عالم دے اندر بھی دم کریا کر دینے، بیماری دے عالم دے اندر بھی، حتیٰ کہ میرے پیغمبر دی بیماری زیادہ ہو جاندی ہے۔ اماں جی فرماندیاں نے ہن میرے پیغمبر نو مشکل ہو گیا ہے، ہن میں پڑھ نہیں سا، میں کل اعوذ برب الفلق والناس پڑھ دی، آپ دے ہاتھ چک دی، اس طرح نبی پاک دے ہتھاں تے پھوک مار دی، پھر آپ دے ہتھاں میں آپ دے جسم مبارک تے پھیر دی، کئی بار نبی پاک خود ہی پھیر لیں دے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ دم نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت حسن حسین کریمینوں بھی دم کریا کر دے سن۔ کیڑا دم؟ ذرا حدیث دے لفظ سنے، صحیح بخاری دی روایت ہے کتاب الانبیاء دے اندر، کان النبی صلی اللہ علیہ وسلم یعوذ الحسن والحسین ویقول ان اباکما کان یعوذ بہا۔ میرے پیغمبر کان النبی یعوذ الحسن والحسین، میرے پیغمبر اسلام حضرت حسن حسین اللہ دی پناہ دیا کر دے تے آپ فرماندے سن میں او کلمے پڑھ کے تو انہوں اللہ دی پناہ میں دین لگا جنہ کلمات نال حضرت ساڑھے باپ حضرت ابراہیم اپنے پتر اسحاق یعقوب انہوں اللہ دی پناہ میں دیا کر دے، یا اسماعیل تے اسحاق نو۔ اللہ اکبر۔ حضرات وہ کیڑے کلمے نے فرمایا اوعیذکما بکلمات اللہ التامۃ من کل شیطان وہامۃ ومن کل عین لامہ۔ میں تانوں دوناں نو اللہ دی پناہ دینا وا اللہ دے کلمات تامہ دے نال، اور پھر نال کی کہندے نبی پاک علیہ السلام پھر الفاظ پڑھیا کر دے جڑے الفاظ حضرت ابراہیم خلیل الرحمان پڑھیا کر دے سن۔ میں اللہ دی پناہ میں تو دے رہا کلمات تامہ نکا دے تو ہر شیطان تو اللہ دی پناہ میں، تو ہر شیطان تو اللہ دی پناہ میں دیتا ہے تاکہ شیطان کو انو شر نہ پہنچائے۔ وَمِن وَحَامَّ، ہر بلا تو اللہ تو انو اپنی پناہ چ رکھے۔ وَمِن كُلِّ عَيْنِ اللَّامَّ، ہر نظر جڑی لگ جاندی، ہر او لگن والی نظر او دے تو انو میں اللہ دی پناہ میں دیتا ہے۔ بخاری ویٹ اعوذ بکلمات اللہ التامۃ، دوسریاں کتاباں اندر او ایذکما، کسے نو دم کرنا ہوئے اگر کلہ او ایذکا، دو نے اوعیذکما، جمع نے اوعیذکم، تے جے اپنے واسطے پھر اعوذ واحد متکلم دا سیگا، باقی اگے لفظ ہوئی نے سارے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت انس رضی اللہ عنہ، عبدالعزیز البانی کہندے نے میں تے حضرت ثابت رضی اللہ عنہ حضرت انس کو گئے تے ثابت کہنے لگے انس جی میری تے طبیعت ہی خراب رہندی ہے، بڑی تکلیف چاہ بیماری ہے، تے حضرت انس ان کی کہندے نے فرماندے نے الا ارقی کا بے رقیات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے تو کہے تے میں تینوں او دم کراں جڑا اللہ دے رسول دا دم ہے۔ کہنے لگے واہ جی واہ، اس تو تے اور کی چاہیے دا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دم کر لگے نے اللہم رب الناس مذہب الباس اشف انت الشافی لا شافی الا انت شفا لا یغادر سقما۔ اللہ اے اللہ جڑا ساریاں لوکاں دا تو رب ہے تے بیماریاں نو ختم کرن والا ہے، اینو شفا دے دے کیونکہ تو شفا دینا ہے، تیرے تو علاوہ کوئی شفا دین والا نہیں، اینو ایسی شفا دے دے کہ بیماری باقی نہ رہے۔
ذرا الفاظ تے غور کرو، نبی پاک علیہ السلام نے کیسے کیسے دم دسے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دم دسے نے۔ حضرات نہ دمانو تسی بھی یاد کر لو، کوئی نہیں مشکل، یقین جانو روز دے ہر نماز پڑھنا ہو نا تو میں ایتھے ہاں، قاری صاحب ایتھے نے، یا جڑے علاقے تسی تشریف رکھ دے ہو، قاری صاحب تو دو لفظ روزانہ دے یاد کر دے جاؤ، 5-7 دن تو سارے دم یاد ہو جانے نے۔ سستی اپنی دور کرو، آپ خود دم کرو، خود دم کرو۔ اللہ اکبر، اپنے آپ نو دم کرو، اپنے کاروباراں نو دم کرو تے اپنے بچیاں نو دم کرو۔ ہن میں آخر تے ذرا چند علامتاں پیش کر دیواں کہ جڑیاں نظر دیاں تانوں علامتاں نے، جڑے عامل لوگ نے، کربی شیخ عامل، انہاں نے کچھ علامتاں دسیاں نے کہ تانوں کیویں پتہ چلے گا اینوں نظر لگی ہے۔ او جڑیاں نے او چند میں عرض کر کے تے انشاءاللہ بات نو ختم کرنا وا۔ او کیویں پتہ چلے گا کہ اینوں نظر لگی ہے؟ او دیاں چند علامتاں کی نے؟ پہلے نمبر تے جڑا، کیونکہ کئی کہندے نظر دا دم کریے نا تے جمائیاں آندیاں نے، عباسیاں آندیاں نے، میں دے بارے کتے نہیں پڑھیا۔ بہرحال جڑیاں اپنے کو تجربات نے، جڑے تجربات نے او میں لگا عرض کرن کہ جڑا انہوں نے دسیاں نے علامتاں۔ ایک تے وے جدوں معالج قرآن پاک پڑھ کے دم کردہ ہوئے گا، جنہوں نظر لگی ہوئے گی نا، او دا رنگ جڑا ہے نا، ہر دفعہ نہیں، بعض دفعہ پیلا پن آ جائے گا رنگ اندر، پھر سینے اندر گھٹن محسوس ہوئے گی، پٹھیاں دا کھچاؤ بھی ہو جائے گا۔ ساڑھے تے کا کھچاؤ ہاں رکھے ہی صرف جادو واسطے میں، حالانکہ میں دا انکار نہیں کرتا، لیکن میں کہنا جادو نظر دی وجہ تو بھی علامتاں ہو جاندیاں نے۔ پٹھیاں دا کھچاؤ، سینے میں گھٹن محسوس ہونا، رنگ بدل جانا، اللہ اکبر، معمول تو زیادہ گرمی محسوس کرنا، بے چینی بے چینی، چین نہیں، بے چینی بے چینی، اللہ، یہ بھی نظر دا اثر ہے۔ اس طرح کئی مرتبہ دم کرنا، دم کر رہا ہے یا دم تو بغیر بھی، کوئی وجہ بھی نہیں رون دی، ایویں رون آئی جانا، رون آئی جانا، کوئی وجہ نہیں، تے کئی مرتبہ رون بھی نہیں آ رہا، اکھاں چو آنسو نہیں کر رہے نے۔ یہ ساریاں علامتاں نظر بد دیاں نے۔ اللہ اکبر، میں اس گل کا انکار بار بار میں انکار نہیں کر رہا، اور وجہ تو بھی ہو سکتیاں نے، لیکن یہ بھی ایک وجوہات دے وچوں وجہ ہے۔ کئی مرتبہ ایسا ہوتا ہے نظر دی وجہ تو اکھ پھڑکن لگ پیندی ہے، جسم دے کئی حصے پھڑکن لگ پیندے نے، یہ بھی نظر دیاں علامتاں وچوں ایک علامت ہے۔ نیند زیادہ آنی، نیند بے ہوشی رہنی، سستی زیادہ ہونی، دل نہ کرنا کو کم کرن نو، یہ بھی نظر دیاں علامتاں وچوں علامت ہے۔ اللہ اکبر، کئی مرتبہ اس طرح بھی ہوئے گا جسم دے اتے نیل پہ جان گے، نیل، کسے نو ہلکا ہلکا نیلا کلر، کسے دا ہلکا ہلکا اپنا گرے کلر، اور کسے دا ہلکا ہلکا سبز کلر دے نیل پہ جان گے، لمے یا گول، اس طرح ہوئے گا جی میں کسی نے کوئی چیز ماری ہے تو دا نیل پہ گیا ہے۔ یہ نیل جادو دی وجہ تو پہ جاندے نے، تے نظر دی وجہ تو بھی پہ جاندے نے۔ ہن ویکھو لو کئی علامتاں نے جنہاں وال اسی کدی غور نہیں کیتا، ایسی صورت بنے فوراً ساڈا ذہن جادو وال چلا جاندا ہے۔ تو آئیے میرے دوستو، بھائیو، ماؤں بہنوں، اے دم اپنے آپ نو کریا کرو۔ اب نبی علیہ السلام دی سنت تے عمل کردیا ہویا بچیاں نو کرو، اپنے کاروبار نو کرو۔ اللہ مینوں تانوں ساریاں نو نظر بد تو محفوظ فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔